تے میں جناب اپنے اگلے دوست نوں دعوت دیاں گا کہ مبشر جاوید اقبال فانی، اوہ سانوں سرکار دے کلام توں منور کرن۔ السلام علیکم۔ پھوکی امرو روح کلموت گھڑ کے، وت رب نے پا وچکار دتی۔ مزہ جین دا چکھنا فیر کتھوں، جیکر دوئی توں مرنیاں مار دتی۔ میں اوہ کھڈاری آں دھروں جنھے بازی کھیڈنوں پہلاں ای ہار دتی۔ کسے سوہنے نوں ہن میں کھیہ دیواں، جند یار توں کر نثار دتی۔ ویکھ دین تے دھرم دے ناں اتے دنیا نرک بنا سنسار دتی۔ اجے تیک کیوں خبرے بوڑیا نہیں، میں رب نوں کدوں دی تار دتی۔ قائم رکھن دے واسطے ننگ پردہ، کھچ بابے نے وچ دیوار دتی۔ ساتھوں برا نہیں ہونا کوئی قسمے، سنگ شرم جے کسے اتار دتی۔ قائم رہن دے اپنا آپ میرا، ہمت کدوں میں اپنی ہار دتی۔ میرے وچ سماویں نہ واسطہ ای، ہتھ جوڑ میں عرض گزار دتی۔ چھٹ آیا اے خاوند نشئی جیلوں، پیراں وگڑی آن سوار دتی۔ پیسے نہیں سن کول گلاب جوگے، چنی چاڑھ اتے مزار دتی۔ تینوں جاچ کمائی دی نہیں آئی، وچ اس دے اس دا دوست کی اے، ہور دیندا کی پیر بخاریا اوہ، تینوں گدی بنا کے گار دتی۔